ایک دن ابو جال میرے نبی نے مکے دی گلی چ ملیا تے کہنے لگا محمد تو نبی ہے؟ فرما جی۔ کہنے لگا سچا؟ فرما سچا۔ کہنے لگا جے تو سچا بھی نبی ہے نا تو میں تینوں نہیں ماندا۔ اتنا بدبخت سی ابو جہل، کہنے لگا میں تینوں نہیں ماندا جے تیرا رب نال ایڈا ہی تعلق ہے نا تے اج اپنے رب نال گل کر تے اپنے رب نو کہہ کہ میرے تے پتھراں دی بارش کرے تے میرے تے عذاب نازل کر دے۔ کہنے لگا کر اج اپنے رب نال گل، انہیں چیلنج کیتا میرے نبی نو تے کہنے لگا میں تینوں سچا نبی ہے تے پھر بھی نہیں ماندا۔ اتنا بڑا چیلنج کر دیتا۔ اے میرے کملی والے انج کر کے بیکھیا تے آکھیا اے کہندا عذاب نازل کرو تے پتھراں دی بارش کرو۔ او تو آواز کی آئی؟ پڑھا قرآن۔ اللہ نے ارشاد فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ پروردگار نے فرمایا کملی والیا اے عذاب ہی منگدا، پتھراں دیاں بارشاں منگدا ہے۔ اللہ فرمایا کملی والیا ایدیاں کرتوتاں تے انج دیاں نے، ایدے تے میں پتھراں دی بارش بھی کر دیواں، ایدے تے عذاب بھی نازل کر دیواں۔ وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ فرمایا کملی والیا یہ تیرے پاس دیاں مکے جب پتھراں دی بارش ہو گئی، تیرے پاس دیاں عذاب آ گئے، اے تا جانا کچھ نہیں تیری